اگے گئے، اوہدی تفصیل کی ہے، سدرۃ المنتہیٰ توں اگے جبریل وی رک گئے۔ حضور سید عالم واسطے سواری براق وی رک گئی۔ پھر رف رف سواری آئی، اوہدے تے آپ تشریف فرما ہوئے۔ پھر گئے تے اک عرش نہیں، اللہ دے کئی عرش نیں۔ تے عرش اللہ دے باہن دی جگہ نہیں، اللہ جسم جسمانیات توں پاک ہے، یاد رکھو۔ اگوں کیہڑے پاسے گئے؟ کوئی پاسے ہی نہیں۔ لا مکاں ہے، اوتھے شمال، جنوب، مشرق، مغرب نہیں، جدے اللہ نے چاہیا۔ لا مکاں دیاں بلندیاں نیں۔ تے اوہ عرش کی نیں؟ اللہ دے جلوے چھن چھن کے کائنات تے آندے نیں، ڈائریکٹ آن تے کوئی برداشت ہی نہ کرے۔ مصطفیٰ کریم نے اک عرش نہیں، کئی عرشاں تے، حتیٰ کہ عرش اعظم تے وی محبوب مصطفیٰ کریم تشریف فرما ہو گئے۔ سنے جوڑیاں دے بارے جیہڑی روایت ہے، اوہدے وچ ضعف پایا جاندا ہے، اوہ ضعیف ہے۔ حضور تشریف لے گئے۔ جدوں تشریف لے گئے تے عرش نے وی حضور دیاں تلیاں چمیاں۔ ہن آپ جدوں عرش تے جلوہ گر ہوئے نا، ایہہ اللہ پاک نے دسیا کہ او مکہ والیو، او دنیا والیو، جنہاں پتھر مارے نیں، میرے محبوب دی بشریت ویہندے ہو کہ چٹائی تے بہہ جاندا ہے، ایہہ تے انہاں دی عاجزی ہے، جیہڑی انہاں دی شان دے لائق اللہ نے جگہ بنائی ہے، او اللہ دا عرش، عرش اعظم بنیا ہویا۔ تائیں اعلیٰ حضرت کہندے نیں، عرش حق ہے مسند۔ اللہ نے عرش اپنے باہن واسطے نہیں بنایا۔ جیہڑا کوئی آکھے نا اللہ معاذ اللہ عرش تے، تے مڑ سوال پیدا ہوندا، اللہ اکبر، اللہ تے سب توں وڈا ہے۔ میں ایتھے کرسی تے، ایتھے مثال ہی ہے، ایندی حقیقت توں کوئی واقف نہیں ہے۔ میرے مصطفیٰ دی حقیقت ایسی ہے۔ علامہ بوصیری کہندے نیں، فکیف یدرک الدنیا حقیقتہ قوم نیام تسلوا عنہ بالحلم۔ فرمایا، اے دنیا جیہڑی غافل ہے، اس حضور دی حقیقت نوں کیویں پا سکے؟ حضور دی حقیقت تے جبریل تے وی نہیں کھلی، بلکہ ابو بکر صدیق نوں حضور نے فرمایا، یار غار مصطفیٰ نوں، لم یعرفنی حقیقۃ غیر ربی یا ابا بکر، اے ابا بکر، میری حقیقت میرے رب توں علاوہ جاندے ہی کوئی نہیں۔ ایہہ اپنے بچیاں نوں سکھاؤ، ورنہ ایہہ جیہڑے خشک لوگ نیں، اوہ لے جان گے، اوہ تے صرف اک عام انسان دی طرح نبی نوں بیان کردے۔ اوہ جیہڑی آپ دی روحانیت، نورانیت تے حقیقت ہے ایہدی تے انہاں کدی گل ہی نہیں کیتی۔ میرے کریم آقا دی حقیقت ایہہ وے کہ آپ اللہ دی ساری مخلوق توں اعلیٰ نیں، چاہے عرش ہووے، کرسی ہووے، لوح ہووے، قلم ہووے۔ لوح و قلم، ایہہ وی حضور دے امتی نیں۔ گل ایتھے ساری مک جاندی ہے۔ تو برادران اسلام، میرے کریم آقا جو اللہ دے حریم ناز وچ گئے، ہن اوہدے جلوے، اوہدے ول کیہڑی سمت ہے، کوئی پتہ نہیں۔ برادران اسلام، آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نیں، میری اللہ پاک دی بارگاہ دے اندر جدوں حاضری ہوئی، ففرض علی 50 صلاۃ فی کل یوم و لیلۃ، فنزلت الی موسیٰ۔ میرے آقا فرماندے، جیہڑیاں راز نیاز دیاں گلاں ہوئیاں، اوہ تے ہوئیاں۔ اللہ نے میرے تے میری امت واسطے 50 نمازاں اک دن اور رات وچ فرض کیتیاں۔ کنیاں؟ 50 اللہ نے فرض کیتیاں۔ ہن ایہہ وی اللہ نے اپنے یار دی شان وکھانی سی۔ میرے آقا فرماندے نیں، فنزلت الی موسیٰ، میں حضرت موسیٰ علیہ السلام دے کول آیا واپسی تے۔ حضرت موسیٰ کتویں آسمان تے آئے؟ چھیویں تے۔ میرے آقا نے فرمایا ستواں وی سی، پھر سدرۃ المنتہیٰ سی، اگے اینا واپس آئے تے حضرت موسیٰ، فقال فما فرض ربک علی امتک؟ قلت 50 صلاۃ۔ قال ارجع الی ربک فاسألہ التخفیف۔ حضرت موسیٰ علیہ السلام نے پچھیا کہ تہاڈے رب نے کی فرض کیتا ہے تہاڈے تے؟ اللہ۔ ماشاءاللہ محفل دی جان قبلہ شاہ جی سرکار تشریف لے آئے نیں، پیار نال آکھو سبحان اللہ۔ او منظر کہ آقا کریم سرکار فرمایا، میں حضرت موسیٰ علیہ السلام کول آیا، حدیث دے اختتام ول اسی جا رہے ہاں۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے پچھیا بھئی تہاڈے رب نے کی تحفہ دتا ہے، کی فرض فرمایا؟ میرے آقا کریم نے فرمایا، 50 نمازاں اک دن وچ تے اک رات وچ۔ قال ارجع الی ربک۔ حضرت موسیٰ علیہ السلام عرض کردن کہ واپس اپنے رب دی بارگاہ چ حاضر ہو جاؤ حضور، واپسی تشریف لے جاؤ۔ فاسألہ التخفیف، تے حضور کچھ گھٹ کرواؤ۔ ہن ایہہ دسو، حضرت موسیٰ علیہ السلام اس ویلے ظاہری حیات وچ سن یا آپ دنیا توں پردہ فرما چکے ہن جی؟ ہاں، جیہڑا اج کل ہوا بنیا ہے نا، او جی مدد جیہڑا نا، مدد او زندہ توں کر سکدے ہو، تے جیہڑا دنیا توں چلا گیا، اوہدے توں نہیں ہو سکدی۔ کوئی بندہ مینوں دسے، بخاری، مسلم، حدیث دی ہر کتاب وچ ہے، حضرت موسیٰ علیہ السلام آپ کہہ رہے ہیں، حضور واپس جاؤ۔ تے ایہدا مطلب ہے حضرت موسیٰ علیہ السلام حضور نوں مختار وی مندے نیں۔ سمجھو نا کہ مختار وی، کہ پہلے تے معراج ہوئی، جبریل نال ہے، پہلے لے گئے، جس ویلے گزرے، ہن چھیویں آسمان تے مڑ نے تے حضرت موسیٰ عرض پئے کردے نیں، حضور پھر جاؤ۔ ایہدا مطلب ہے حضرت موسیٰ مندے نیں کہ اللہ نے اپنے حبیب نوں اختیار اور مختار کل بنایا ہے۔ جا کے پھر اللہ توں تخفیف منگو۔ حدیث، فإن أمتك لا يطيقون ذلك، فإني قد بلوت بني إسرائيل وخبرتهم۔ قال فرجعت إلى ربي فقلت يا رب خفف۔ آقا کریم فرماندے نیں، انہاں مینوں دسیا کہ حضور، میں بنی اسرائیل نوں آزما چکیا ہاں تے او نماز اینی نہیں پڑھینی، تے تسی جاؤ اللہ اگوں جا کے منگو۔ تے حضور فرماندے نیں، میں اللہ دی بارگاہ چ حاضر ہویا تے میں عرض کیتی، خفف علی امتی، اے اللہ، میری امت تے نماز وچ کمی فرما۔ میرے آقا فرماندے نیں، فحط عنی خمسا، پنج نمازاں کم کر دتیاں گئیاں، پہلے 50 سی، پھر 45 ہو گئیاں۔ فرجعت الی موسیٰ فقلت حط عنی خمسا۔ پھر میں حضرت موسیٰ کول آیا، انہاں پچھیا، ہن کنیاں؟ میں آکھیا، 45۔ تے انہاں عرض کیتی کہ پھر جاؤ۔ 50 وچوں پنج پنج گھٹ کرائیے، کنے پھیرے لگدے؟ نو۔ تے نو ویری، انہاں اک دو ویری، تریجی ویری ساڈے کول آندے تلا ہوندا۔ حضرت موسیٰ مڑ مڑ آندے نیں، جاؤ۔ ایہدا مطلب کی ہے؟ حضرت موسیٰ دا عقیدہ ایہی ہے کہ اللہ نے اپنے نبی نوں فرمایا ہے، خدا فرمایا محبوبا، زمانے سارے تیرے نیں، عرش والے، فرش والے، دیوانے سارے۔ ایہہ حقیقت محمدیہ دی جھلک نظر آ رہی ہے۔ بشریت دی معراج اسراء دے اندر ہو گئی، نورانیت مصطفیٰ دی معراج آسماناں تے سدرۃ المنتہیٰ تک ہو گئی۔ ہن حقیقت محمدیہ ہے جنہوں کوئی جان ہی نہیں سکدا۔ حضرات گرامی قدر، میرے آقا فرماندے نیں، پھر میں لوٹدا رہیا، لوٹدا رہیا، حتیٰ کہ اللہ کریم جل جلالہ نے میرے تے پنج نمازاں دا حکم دے دتا۔ ثم فرضت علی کل یوم 50 صلاۃ، میرے تے ہائیاں پنج۔ پھر اللہ کریم نے فرمایا، اے حبیب، میرا حکم نہیں بدلیا، 50 نیں تے میں اجر وچ 50 دا ہی ثواب دیواں گا۔ جیہڑا تیرا امتی پنج نمازاں پڑھے گا، تیرا کلمہ پڑھنے دی برکت نال اونوں ثواب 50 دا مل جائے گا۔ سیل لگی ہوئی ہے بھائی، تسی تے میں، اسی او بندے ہاں کہ سانوں ٹھگن واسطے لوگ سرف لے آندے نیں غلط جیہا، اوہدے وچ انعام ہے تے اسی او لے لیندے، تے چوکھا پیا لگدا، حالانکہ او دھوکا ہوندا ہے۔ اللہ دے بندیو، اس نماز نوں اہمیت ہی نہیں دیندے۔ جدا اک پڑھیا 10 دا ثواب، اور ایہہ تے انہاں تعداد دے اعتبار نال 50 نمازاں دا، تے باقی جیہڑے درجے نیں، جنا خلوص ہوئے گا، کوئی حد ہی نہیں ہے۔ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نیں، پھر میں حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دے کول آیا۔ پنج دے اُتے وی انہاں آکھیا، فارجع إلیٰ ربک، حضور مڑ اپنے رب دی بارگاہ دے اندر جاؤ، ہور گھٹ کرا کے آ جاؤ۔ تے